چک کے موڈیاں تے چک کے حج کروایا ہے۔ حضرت عبداللہ بن عمر نو آ کے کہندا ہے عبداللہ بن عمر کیا میرا حق ادا ہو گیا ماں دا؟ ماں دی خدمت میں حق ادا کر دیتا نا، موڈیاں تے چک کے بوڑھی ماں نو حج کروایا۔ حضرت عبداللہ بن عمر فرماتے ہیں او سونیا نہیں نہیں نہیں، ماں دی خدمت دا اجے تک حق ادا نہیں ہوا، تو تے اجے تک ماں دے ایک سانس دا بھی حق ادا نہیں کر سکیا، جڑا تینو جنن دے وقت جی تینو پیدا کرن دے وقت جڑا انہیں دکھ نال تکلیف نال سانس لے آئے، اس ایک سانس دا بھی مول نہیں موڑیا تو تے ہے کیوں جی گلا کرنا ہے؟ جی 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 میرے سونے ویر دلائل بڑے زیادہ نے، مگر اس واسطے تین دلائل دی روشنی دے اندر میرے استادہ نے آکھیا سی نا حج دا ثواب چہرہ ویکھ جے ماں دا، حج دا ثواب چہرہ ویکھ جے ماں دا۔ جی جناب کیسا کہ مرتبہ انہاں دی عظمت دی شان دا، جی جی خدمت انہاں دی دونوں جگ دی بلائی ہے، ماں پیاں دی خوشبو اللہ بکری بڑائی ہے، پر آندھی ہے اس نو جے دے دل دی صفائی ہے۔ او ماں ماں مائے نا اللہ اکبر، اے والدین بڑا ہی انمول تحفہ جے جنہ دے موجود نے قدراں کر لو، پیر گھٹیا کر، پیر دبایا کر، انہاں نو خوش رکھیا کر، جتنا مرضی تینو خسارہ لگے اگر ماں باپ خوش نے تے تیرے وارے نیارے، پھر تینو گھاٹا ہی کسے چیز دا نہیں۔ ماں باپ نو سونیا خوش رکھ، ایویں تینی حضرت ابراہیم علیہ السلام سال چھمائی بیٹے اسماعیل علیہ السلام نو غیر زیزر آبادی اندر چھڑ کے جو آ گئے سان، ملن واسطے جایا کر دے، ملن گئے نے، گھر اندر سیدنا اسماعیل موجود نہیں ہے، حال خبال پوچھنے دے بعد